شہید ہوئی ایک مسجد میں ایک مقتل میں دو بار نماز شہید ہوئی ایک مسجد میں ایک مقتل میں دو بار نماز شہید ہوئی ایک مسجد میں ایک مقتل میں دو بار نماز شہید ہوئے ایک مسجد میں ایک مقتل میں دو بار نماز شہید ہوئے ایک مسجد میں ایک مقتل میں دو بار بہا گھر اجڑا دو بار نبی کا
شب آئی نماز شہید ایک مسجد میں ایک مقدر میں دو بار نماز شہید رمضان دہ رفا ایک مقدر میں شب الوی ماں رمضان دہ رونا پاک امیر نماز دے وچ شب الوی رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ ڈتھراں دا ساقی کوثر کو ڈتھراں دا ساقی کوثر تو رو پئی تقدیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ اللہ اکبر لال سید ہتھ کھول نماز شروع کیتا اللہ اکبر لال سید ہتھ کھول نماز شروع کیتا اللہ اکبر لال سید ہتھ کھول قیام شروع کیتا اکبر دا سینہ یاد آیا اکبر دا سینہ یاد آیا پڑھ جا تکبیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دے ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دے ہے رونا پاک امیر نماز دے وچ اے سجدے وچ تا آقا دی پیشانی خون چ ترتھی گئی شبیر دباب بھی کیتا شبیر دباب بھی کیتا کس گئے شبیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز دے وچ شب الوی ماہ رمضان دی ہے رونا پاک امیر نماز